رہے نیں ایس طریقے چھری نال۔ ایہہ ساگ نوں تڑکا لگ رہیا اے۔ اوہ ایہہ مکئی دا آٹا گنھدے پئے نیں۔ علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک آں۔ ہاں جی، تے کافی اج دن ہو گئے نیں سانوں ساگ بنائے نوں، تے میں کہیا چلو اج آپاں ساگ بنا لئیے، نال میری شکیلا وی آئی اے۔ میں کہیا چلو آپاں رل کے توڑ لینے آں ساگ، کیونکہ اج موسم بہت پیارا بنیا اے تے اسی جتھے آئے آں نا، اوتھے وچ امرود دا باغ اے۔ آ ویکھ سکدے ہو، نال نال امرود دے بوٹے وی ہن، انہاں دے وچوں اسی ساگ پندے پئے نیں۔ مونگرے گڈے ہوئے نیں تے آ انہاں نے نال گڈیاں ہوئیاں نیں مولیاں تے گونگلو تے آ تھوم تے وسل۔ تے ہن میں ساگ توڑ لیا، توڑ کے ہن میں گھر جاندی پئی آں، کیونکہ رستے دے وچ بنے ہن گندے گندے، کتے ڈگ ڈھے نہ پویے۔ اگاں گھر چل کے چھلساں، بنائیساں تے اتھے بھیناں بھائیاں نال شیئر کرساں کہ اس طرح ساگ بندا اے، اس طرح کٹی دا اے۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا بھائی ابوبکر، ایہدے کول میں لے رہیا جی ساگ واسطے ایہہ پالک تے نال مرچاں۔ تے بھائی ہوری جو ہے نا مرچاں پالک تول کے تے دے رہے نیں مینوں۔ ہاں جی، تے باجی ہوری جو ہے نا اوہ ایہہ کٹ رہے نیں ساگ تے پالک۔ ہاں جی، تے مصطفیٰ نوں گھلیا میں کہ توں پالک لے آ تے سبز مرچاں لے آ، میں اتنے دیر نوں تھوڑا جیہا ساگ کٹ لینی آں۔ آ نال ہن پالک وی کٹی جانے آں، نال ساگ کٹی جانے آں، سبز مرچاں پیاں نیں جیہڑیاں لے کے آئے نیں ہن۔ ہن ساگ کٹ کے اتے رکھ دینے آں، اللہ کرسی تھوڑی دیر نوں پک جاسی۔ ہاں جی، ساگ تے پالک میں کٹ لیا تے ہن میں بالدی پئی آں اگ، اگ بال کے اتے رکھوں میں ساگ۔ ہاں جی، تے ماشاءاللہ اگ بلدی پئی، اتے رکھیا میں فلٹر دا پانی، گرم ہویا کھلوتا اے، میں وچ پاندی پئی آں نمک، کیونکہ ایہدے نال نا تھوڑا جیہا ساگ جلدی گل جاندا اے۔ آ ساگ تے پالک بھجے پئے نیں، میں وچ پاواں دھو کے۔ ہاں جی، تے فلٹر دا پانی جو ہے نا، اوہدے نال ساگ ذرا جلدی گل جاندا اے، اس کر کے فلٹر دا پانی پایا اے۔ ہاں جی، تے بسم اللہ۔ نال میں سبز مرچاں رکھیاں نیں، جدوں وچ ساگ پا دتا، اس توں بعد دھو کے وچ پا دتا۔ ہاں جی، تے ماشاءاللہ ساگ ہن گل گیا، میں ہن جا کے اینوں مداواں، جیہڑا ایندے وچ پہلے پانی رکھیا ہویا نا، اوہ ہن پانی مدا کے تے اس توں بعد اینوں آپاں مدھ۔ ہاں جی، تے ہن جو ہے نا باجی ہوری ساگ مدا رہے نیں، جیہڑا کہ ایندے وچ اوور پانی آ نا، اوہ کڈھدے پئے نیں ایندے وچوں، ایہہ ویکھو اس طریقے نال۔ ہاں جی، جیہڑے پہلے والا پانی رکھی دا نا، اوہدے نال مدایا، نالے ایندی کوڑ شوڑ نکل جاندی اے۔ ہاں جی، کڑواہٹ ختم ہو جاندی اے۔ جی، نالے مڑ ساگ سوہنا مدھی جاندا اے۔ باجی ہوری جو ہے نا، اوہ ساگ مدھدے پئے نیں تے کول محمد عظیم وی بیٹھا اے۔ تے باجی، ایہہ اگ تے رکھ کے کیوں مدھدے پئے نیں؟ ایندے اگ تے رکھن دا مقصد ایہہ اے کہ جیہڑا وچ کوئی تھوڑا گھنا پانی اے نا، ہاں جی۔ نالے اوہ خشک ہوندا رہسی، نالے مدھی صحیح جاسی۔ ہاں جی، تے ماشاءاللہ ہن اپنا ساگ ہو گیا تیار۔ اس توں بعد ہن صرف گھیو نال تڑکا لانا اینوں، اس توں بعد نال آپاں روٹیاں بنا رہے۔ ہاں جی، تے امی ہوری جو ہے نا، اوہ ایہہ مکئی دا آٹا گنھدے پئے نیں، کیونکہ ساگ جو ہے اوہ تیار ہو گیا اے، اوہ پرلی سائیڈ تے ساگ پیا تے امی ہوری آٹا گنھدے پئے نیں۔ اور اس توں علاوہ جو ہے نا، ایہہ بنایا اے چھپر مال واسطے۔ ایہہ ویکھو، تھلیوں اینوں بورے جیہے سوا کے لائے نیں، پلے ریتی پلا بنایا اے تے اتے ایندے ایہہ شاپر پائے ہوئے اس طریقے نال۔ تے دوسرا جو ہے نا، اس توں علاوہ اک ایہہ شاپر لایا ہویا اے تاکہ ایندے تھلے جو ہے نا منجیاں صحیح طریقے نال گھد سکیے، کیونکہ مڑ کی کریے، اک چھپر تے پہلے ہی ہے نا ایہہ والا، تے ایہہ اللہ رکھا تے محمد عظیم بیٹھے نیں، تے ایہہ چھپر پہلے والا اے۔ تے اس توں علاوہ جو ہے نا ہن مطلب گنجائش کوئی نہیں آہی۔ نالے میں آکھیا بھئی سارے ویہڑے وچ چھپر بناون نال بہتر اے کہ ایہہ چھپر جو ہے نا عارضی جیہا بنا لئیے۔ تے ایہہ سردیاں دے چار دن کڈھ کے اس توں بعد جو ہے مطلب ایہہ اتوں پلا جیہا لاہ لیساں۔ تے تھلے اوہ کھڑوتے نیں جھوٹیاں دے کلے، ایتھے شام نوں جھوٹیاں بنھ دیویندیاں نیں۔ ہاں جی، تے امی ہوری جو ہے نا، اوہ ایہہ ساگ نوں تڑکا لا رہے نیں اس طریقے نال۔ ہاں جی، ماشاءاللہ، تے روٹیاں جو ہے نا، اوہ پک گئیاں نیں تے بچے جو ہے نا، اوہ روٹی کھا رہے نیں۔ تے بھائی ہوری وی بیٹھے نیں چلھے تے، امی ہوری وی، تے بچے روٹیاں کھا رہے نیں۔ اس طریقے نال امی ہوری روٹیاں پکاندے پئے نیں۔ ہم گھیو اور میرے لیے کرنا ہے۔ میں تے گھیو لائی جانی تسی۔ جی، تے اج دی آہی ساڈی ایہہ روٹین، دیسی گندلاں دا ساگ تے مکئی دیاں روٹیاں۔ کسے میرے بھین بھائی کھانی ہووے، ست بسم اللہ، آ کے کھا سکدے۔